کچیاں، کچیاں۔ اسیں بہت غریب بندے آں تے کوئی امداد کر دیو۔ اماں زینب، آپ ویکھو نا، وچاری دکھ بھری کہانی تہانوں سناندی پئی اے۔ شالا غریب کوئی نہ ہووے۔ اے غربت تینوں کے آکھاں، میرے لکھاں دے سجن ونجائے نی۔ دے نال تعاون ہو جاوے تے اسیں کدے آپدی بحالی بنا سکنے آں۔ جے تعاون تسیں کر دیو، مہربانی ہو جاوے تے کدے 10 مرلیاں دا، 15 دا پلاٹ ہی مل۔ دعائیں اللہ دی ذات انہاں نوں گھنے توں گھنا دیسی، جیہڑا غریباں نوں میں دیوے، اوہنوں خدا دیندا۔ خدا دیندا ہے۔ اوہدے الے خدا الٹدا۔ ایہہ انہاں دی کچن تہانوں وکھائی ہے، ایہہ انہاں دا کمرہ ہے۔ تے ایہہ انہاں دے صبح دے دن دیہاڑے بہن دی کھلی ہوا دا انہاں دا اوہ بہون کن بنایا۔ تھلوں اتوں بناندے آں، مکمل کردے آں تے تھلوں کندھاں جیہڑیاں نا اوہ کھردیاں جاندیاں، کلر دیاں جیہڑیاں نا مٹی تے چھت ہے ہی کوئی نہیں، لکڑاں پائیاں ہی نیں، اتے ٹیئر کھڑے نیں تے چھت کوئی نہیں، چھت ڈگ پئی۔ تہاڈی منگنے آں، سانوں دیو۔ تے مائی زینب دی گزارش سن کے تے انہاں نوں تسیں امداد دے سکدے نیں۔ اسیں خاص طور تے اپنے سعودیہ والے، یو کے والے، آسٹریلیا والے، جرمنی والے بھیناں بھراواں نوں ہتھ جوڑ کے آہنے آں بھئی انہاں غریب لوکاں دی تسیں مدد کرو۔ انہاں وچاریاں دا زندگی دا آسرا بنو، ایہہ سہارا بنو، ایہہ غریب لوک تہانوں دعاواں دیون گے۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لہندے پنجاب دا کرنے آں اج ولاگ شروع۔ تے اج اک بڑے دکھ دی بات کرنی چاہنے آں تمام ویورز نال، ساڈے یو کے توں ویکھن والے بھیناں تے بھراواں نال، خاص طور تے شالا غریب کوئی نہ ہووے۔ غربت جیہڑی ہے نا، ایہہ ہر چیز توں بندے نوں محروم رکھدی ہے۔ تے اج اک بہت بڑے غریب خاندان، بہت جتنا آکھ لئیے گھنے توں گھنا غریب جیہڑا ہے نا پیشہ۔ تے مائی، کی حال ہے؟ اسیں اک غریب فیملی کول آ پہنچے آں تے انہاں دا دکھ جیہڑا ہے نا، اوہ تہاڈے تک اسیں پہنچاؤن لگے آں۔ اگر کوئی باہرلے ملکوں انہاں لوکاں دیاں امداد کوئی کرنا چاہندا ہے تے ساڈا وچ I D دے نمبر وی ہے تے واٹس ایپ نمبر وی ہے۔ تے نمبر اسیں تہانوں دس دینے آں، 0346 4485255۔ ایہہ نمبر ہے تے اس تے تسیں ایہہ اماں جی دی تے میری بھین جی دی امداد تسیں کر سکدے نیں۔ دیکھو نا، غریب لوک ہن، کچیاں کندھاں، کچی مٹی دے، مائی جگہ پا گیا۔ کچیاں کندھاں تے کچی مٹی دے کھولے پائے ہوئے نیں۔ ایہہ تسیں ویکھو نا، چھوٹی جی فضان تھوڑے جگہ آ۔ ایہہ ویکھو، چھت کوئی نہیں، اتے لکڑاں تے پرالی پائی ہوئی ہے منجی دی، تے کچیاں کندھاں۔ ایہہ سردیاں دا انہاں کچن بنایا ہویا۔ تے بڑا دل نوں دکھ ہوندا پیا ہے۔ اماں جی، تہاڈا بیٹا ہے ممورا؟ ہاں جی۔ ایہہ اماں جی، انہاں دی والدہ صاحبہ نیں۔ تے باجی، تہاڈا کی ناں؟ خالدہ۔ خالدہ۔ تے تہاڈے سائیں کتے گئے ہن؟ سائیں دیہاڑی تے، دیہاڑی تے۔ تسیں دسو نا۔ دیہاڑی تے گئے سائیں، بہت کچیاں، کچیاں۔ اسیں بہت غریب بندے آں تے کوئی امداد کر دیو۔ لیکن سدھی جیہی بیٹی ہے تہاڈی اپنی، اوہدے وچاری کولوں صحیح بولیا نہیں جاندا پیا۔ توں آکھ بھئی ایہہ ساڈا نا، ایہہ توں دس، اک منٹ۔ اماں زینب، آپ ویکھو نا، وچاری دکھ بھری کہانی تہانوں سناندی پئی ہے۔ شالا غریب کوئی نہ ہووے۔ اے غربت تینوں کے آکھاں، میرے لکھاں دے سجن ونجائے نی۔ تے اماں جی، تسیں آپ دسو، ایہہ ویکھو نا، کچی مٹی دے چلھے، کچیاں کندھاں، تے اماں جی کچیاں کندھاں تے دعا، چھت ڈگدی پئی۔ ڈگدی پئی۔ تے ساڈی امداد کرو۔ تے اللہ دی امداد ہوندی، تہاڈی امداد ہوندی۔ ہاں جی۔ ہیں؟ اللہ ذات پاک چاہوے تاں کوئی۔ اسیں تے سوال کردے پئے۔ سوال کردے۔ سوال کردے پئے۔ تے میاں تسیں جے جھک پنے تے دیو چا۔ اسیں غریب بندے آں، بڑے ماڑے بندے آں۔ اگلیاں دی مرضی کر کے ہنے اٹھا سکدے سانوں۔ پرائی بھوئیں۔ ہاں۔ تے ساڈا اتھے کیہڑا وس ہے؟ صحیح ہے۔ اساں نا سانوں کو دو کنال بھوئیں دی جائے۔ سانوں اوہ وی نہ کوٹھے دی جائے۔ ہاں۔ اسیں تے ایہہ چاہنے آں۔ اسیں غریب بندے آں، کھولے ساڈے تے آکھیا۔ پٹی کھڑا سانوں تے ہر بلا ساڈی اجڑی پئی ہے تے ساڈے نال کوئی تعاون کرو۔ ایہہ گل تاں اوہ مائی کول صحیح ہوندی نہیں پئی۔ دیکھو نا، او میاں آ رہیا اے، چاچا احمد علی آ رہیا اے۔ اماں جی وچاری دکھ بھری رو پئی اے۔ اماں وچاری کولوں گل نہیں ہوندی۔ چاچا احمد، کی حال اے؟ غریب بندے، اللہ دی ذات مہربانی کرے تہاڈے اُتے تے خوش رہو تسی۔ جے سانوں غریباں بندیاں نوں کوئی حمایت کر دیو تے بڑی مہربانی۔ آہ ساڈے حالات ویکھو نا، ادھر دریا بھڑے آندا، بارشاں نال کھوئے اگے ڈگ پئے۔ ہن اسی کی کریے، کدے جاویے؟ گزاری کائی نہیں دیا، گزار والی بس محنت مزدوری اے، کدی لدھی، کدی نہ لدھی، ڈنگ کدی چنگا پیا، کدی مندا پیا۔ تہاڈے آسرے تے اللہ دے تے ہے، جے کوئی تقویٰ ساڈے نال کر دیو تے بڑی مہربانی تہاڈی۔ اسی تمام یو کے توں ویکھن والے ساڈے چینل نوں، بھیناں تے بھراواں نوں اسی ہتھ جوڑ کے عرض کرنے آں بھئی ایہناں غریب لوکاں دی تسی مدد کرو۔ ہاں، مدد کرو۔ ایہناں وچاریاں دے سر تے چھت دا سایہ کوئی نہیں۔ کچیاں کندھاں تے سر تے جیہڑی اے نا چھت، او ککھاں تے کانیاں دی اے۔ بارش دا موسم بنیا کھڑا اے، بارش دا پانی وچ لہندا اے۔ سانوں تاں ہول پئے کھڑے وے ڈگن نوں، آئے ہن ککھ لٹکے پئے، سارا حالات زیادہ برا ہویا پیا، کی کریے؟ بس۔ چاچے احمد علی دا بیٹا اے جیہڑا دیہاڑی تے وچارا گیا ہویا۔ گزار کے لیندا، کدی 1000، کدی 500، کدی بس ایویں طرح لدھا، کدی نہ لدھا، بس گزارے والی گل اے۔ وقت گزارا اے، اللہ دی ذات چلائی جاندا، غریباں دا آسرا تے تہاڈے نال تے اللہ نال اے جی۔ ہو جاوے تے مہربانی تہاڈے واسطے، میں کائی نہیں، ایہہ مشکل۔ احمد علی، ایہہ کیندی زمین وچ بیٹھے؟ ایہہ زمین دی زمیندار سنپال ہن، انہاں دی بیٹھے، انہاں دا کیا پتہ جے سانوں ہونی آکھے بھانڈا چک کے میں پاسے ہو جا۔ ہاں۔ جے گزارا جے ہو جاوے، امداد ساڈی تے کوئی 10 مرلیاں دی، کنال دی جے سانوں مل جاوے تے اسی اوتھے آپ دا کوئی آسرا بنا سکنے آں۔ ایتھے کیا پتہ جیہڑے زمیندار، اج وقت ایسا بنیا کھڑا، ماں پیو نوں کوئی نہیں جاندا، کوئی نہیں جاندا، کوئی نہیں۔ کوئی نہیں جاندا۔ تے حالات بڑے برے ہن جیہڑے اج کل دے ہوئے کھڑے، تے جے ساڈے نال تعاون ہو جاوے تے اسی کدے آپ دی بھالی بنا سکنے آں۔ جے تعاون تسی کر دیو، مہربانی ہو جاوے تے کدے 10 مرلیاں دا، 15 دا پلاٹ ہی مل سکدا سانوں۔ ہاں جی، چاچا احمد علی دا گزارش ایہہ ہے بھئی او آہندے نیں بھئی اسی آپ دے بچیاں واسطے کدوں زمین خرید کے تے اوتھے اسی آپ دے کوئی کمرے پا کے روزگاری کمرہ پائے۔ امداد کرسو نا انہاں غریب لوکاں دی۔ ہاں۔ تے انہاں دے، ایہہ تہاڈے ساری زندگی ایہہ خدمت گار وی رہسن تے دعائیں وی دیسن۔ کیوں نہ، ایہہ دعائیں اللہ دی ذات انہاں نوں گھنے توں گھنا دیسی، جیہڑا غریباں نوں میں دیوے، اونوں خدا دیندا۔ خدا دیندا ہے۔ اوندے لئی خدا الٹدا۔ ایویں گل ہے۔ ہاں، کرو جی، میں آ۔ تھوڑا جیہا اگے لایا۔ آہ کھولا وی۔ ایہہ تسی ویکھ رہے نے، وچاریاں کمرہ بنایا ہا کچی مٹی دا۔ بہون کن بنایا۔ بہون کن بنایا، تھلوں اتوں بناندیاں، مکمل کردیاں تے تھلوں کندھاں جیہڑیاں نا او کھردیاں جاندیاں۔ کلر دیاں جیہڑیاں نا مٹی ڈگ پئی۔ تے چھت ہے ہی کوئی نہیں، لکڑاں پائیاں ہی نے، اتے ٹیئر کھڑے نے تے چھت کوئی نہیں۔ چھت ڈگ پئی۔ تہاڈی منگنے آں، سانوں دیو۔ تے مائی زینب دی گزارش سن کے تے انہاں نوں تسی امداد دے سکدے نے۔ اسی خاص طور تے اپنے سعودیہ والے، یو کے والے، آسٹریلیا والے، جرمنی والے بھیناں بھراواں نوں ہتھ جوڑ کے آہنے آں بھئی انہاں غریب لوکاں دی تسی مدد کرو۔ انہاں وچاریاں دا زندگی دا آسرا بنو، ایہہ سہارا بنو۔ ایہہ غریب لوک تہانوں دعاواں دیون گے تے خوش رہون گے، چنگا چوکھا کھاون پیون گے۔ ہن پریشان میری بھین ہوئی کھڑی ہے بھئی انہاں دا میاں جیہڑا نا مزدوری کرن گیا ہویا ہے، دیہاڑی کرن گیا ہویا ہے ساہیوال۔ لیکن باجی، تیرے سائیں دا، کتنی کو عمر ہو گئی تہانوں شادی ہویاں نوں؟ شادی 1.5 سال ہو گئے۔ تے بچے بچے کوئی نہیں ہے؟ بیٹا تے بیٹی؟ بیٹا اللہ دی ذات پاک نے نوازش فرمایا نے، لیکن پھر لے لیا۔ زندگی موت اللہ دے وس اے، روزی روٹی جو انسان دی لکھی اے، او بندے نے کھانی اے۔ تے ایہہ انہاں دی کچن تہانوں وکھائی اے، ایہہ انہاں دا کمرہ اے۔ تے ایہہ انہاں دے صبح دے دن دیہاڑے بہن دی کھلی ہوا دا انہاں دا او صحن والا جیہڑا اسی سدنے آں اپنا ٹی وی لاؤن، جتھے او شہراں دے وچ ٹی وی لاؤن سددے نے نا۔ تے وچاریاں دا ویکھو نا، دل دیاں خواہشاں بہت ساریاں ہن، لیکن پوریاں نہیں ہوندیاں۔ پوریاں نہیں تھیندیاں اس گلوں بھئی انہاں دا سرمایہ نہیں ہے، انہاں کول اتنا پیسہ نہیں ہے۔ او آہندے نے بھئی ساڈی سدھی مزدوری کر کے کھاواں نا پتر، ساڈے کول کوئی نہیں۔ صحیح ہے۔ اللہ ذات پاک سانوں لبھدی رہوے تاں کھاندے نیں۔ اللہ دی ذات پاک تہاڈی مدد کرسی، کوئی نہ کوئی سبب رب دی ذات پاک بنائیسی تے باہروں تہاڈے واسطے امداد ہوسی۔ تے اللہ دی ذات پاک نے چاہا تاں جلدی توں جلدی اوہ لوک جیہڑے ہن، میرے بھیناں تے بھائی یو کے تے سانوں ویکھ رہے، اوہ انہاں دی خاطرداری کرسن، انہاں دی امداد کرسن۔ تے تہاڈے تک اسی ضرور پہنچاواں گے۔ اس توں بعد اسی تہاڈے جو جو انہاں آکھیا، اوسے طرح اسی تہاڈے نال چلاں گے تے اوسے طرح تہانوں اسی زمین وی خرید کے دیواں گے، کمرے وی پا کے دیواں گے۔ تے اللہ دی ذات پاک نے چاہا تاں ایہہ جلدی توں جلدی ہو جاسی۔ اپنے واسطے اماں زینب عرض کرنا، اگلے سنن، منن، نہ منن، انہاں دی مرضی دی گل اے۔ تے رب دی ذات کوئی سبب بنائیسی۔ میری ماں عرضاں کردی پئی اے، میری بھین وی کردی پئی اے، تے تسی تمام ویکھن والے میرے بھیناں تے بھرا، اسی تہانوں ہتھ جوڑ کے عرض کرنے آں بھئی انہاں غریب لوکاں دی تسی ضرور مدد کریو۔ چار دیواری ویکھو نا، چھوٹی چھوٹی بنائی انہیں، تے کسے دی زمین وچ بیٹھے نیں وچارے۔ سر لکا کے۔ ہاں، تے بارش دا موسم بنیا کھڑا اے، ہو سکدا اے ہن وی بارش ہووے تے سارا پانی انہاں دے اندر جیہڑا نا نچڑ جاندا اے تے بھج جاندی ہر شے۔ جی، غریب لوکاں دی مدد کرنا وی ساڈے لہندے پنجاب دی اک ثقافت دا حصہ اے۔ تے اسی اپنے تمام ویورز، بھیناں تے بھراواں نوں عرض کرنے آں بھئی انہاں غریب لوکاں دی مدد تسی کرو، اللہ دی ذات پاک تہاڈے تے راضی ہوسی۔ ایہہ غریب لوک خوشحال ہو جاسن۔ انہاں کول اتنا سرمایہ نہیں اے بھئی اپنے آپ اوہ چنگا چوکھا کھا کے تے چنگا چوکھا ہنڈا کے آپدی زندگی بسر کر سکن۔ تے اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔